الحمد لله الذي خلق الأرض والسماء والصلاة والسلام على إمام الرسل وسيد الأنبياء وعلى آله وأصحابه أصحاب الوفاء أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لمسجد أسس على التقوى من أول يوم أحق أن تقوم فيه صدق الله مولانا العلي العظيم الكريم الرؤوف الرحيم العليم الحكيم الحليم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا علیہ وسلموا تسلیما سب پڑھیے الصلاۃ وعلی آلک واصحابک یا حبیب اللہ پھر پڑھیں الصلاۃ وعلى آلك وأصحابك يا خاتم النبيين گرامی منزلت عوام اہل سنت حاضرین و ناظرین و سامعین ذوی الاکرام والاحتشام السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ بابا بلے شاہ علیہ الرحمہ دی نگری قصور شریف نل تعلق رکھن والے ساڑھے چند عالم احباب جڑے ظاہری حوالے نل اکھاں دی روشنی تو نور تو محروم نے لیکن اللہ پاک جل شانہ نے انہاں نوں نور قلب نل نوازے آئے اور نور علم نل مالا مال فرمائے انہاں دے نمائندہ محترم المقام عزت مآب حضرت علامہ حافظ محمد خالد صاحب سلمہ نے فرمائش کی تھی کہ تسی گزشتہ جمعۃ المبارک دے اندر شان مکہ شریف دے مقدس عنوان تے کچھ گلاں سنائیاں نے تے آئندہ جمعے بندیاں نے مدینہ شریف دیاں شاناں تے میں تھوڑا جیا ارادہ اور کیتا سی ترتیب میں کچھ اس طرح بنائیے کہ انہاں دی بھی فرمائش پوری ہو جائے تے میں اپنے ارادے چ بھی کامیاب ہو جاواں اج دی تقریر تسی مدینہ شریف دی دھرتی تے موجود سرور کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دی بنائی ہوئی اس مسجد نبوی شریف دیاں عظمتاں مناقب اور شانہ مقامات سماعت فرماؤ گے جس مسجد پاک دیاں بنیاداں وچ ختم نبوت دے تاجدار نبیاں دے سردار تے ساڈے غم خار و غم گسار دا مقدس پسینہ شامل ہے جڑے کہہ سکتے ہو کہہ لو سبحان اللہ میں قربان جاواں بہت ساریاں گلاں اس عنوان تے تسی سماعت کرو گے انشاءاللہ العزیز لیکن میرا دل کردا ہے کہ میں ابتدا اللہ پاک دے پیارے قرآن دی آیت دے اسی جز تو کراں جڑا میں دوران خطبہ تلاوت کر چکے ہیں اللہ دا پیارا کلام 11واں پارہ سورۃ التوبہ دی آیت نمبر 108 دا کچھ حصہ اللہ تعالیٰ نے ارشاد فرمایا لمسجد اسس علی التقوی من اول یوم احق ان تقوم فیہ
مسجد لام ابتدائیہ لام تاکید کہہ لو یعنی ادا مطلب ادا معنی بے شک یا ضرور بالضرور مسجد ثلاثی مجرد دے باب نصر ینصر وچوں اے ظرف مکان دسی گئے بر وزن منصر مسجد بمعنی سجدہ کرن دی جگہ جائے نماز جائے سجدہ اللہ فرماندا ہے ضرور مسجد اسی سا التقوی اسی سا فعل ماضی مجہول التقوی جار مجرور مل کے اپنے اسم دی خبر اسم اور خبر مل کے جملہ اسمیہ خبریہ میں قربان جاواں تہاڈی سمجھ وچ آن والی گل نہیں اللہ ارشاد فرماندا ہے بے شک او مسجد جدی بنیاد تقوی تے رکھی گئی من اول یوم پہلے دن نہیں ماشاءاللہ پہلے دن نہیں جدی بنیاد تقوی تے رکھی گئی احق ان تقوم فیہ اے آمنہ دے چان اس مسجد دا حق ہے کہ تسی اس مسجد دی سرزمین تے جا کے کھلوو جڑے سمجھ گئے ہو کہہ دیو قربان جاواں اس مسجد دے متعلق قبلہ ملت اسلامیہ وچ مشہور ہے کہ اے مسجد قباء نبی پاک صلی اللہ علیہ وآلہ وآلہ وسلم جدوں ہجرت فرما کے مکہ تو مدینہ شریف تشریف لے آئے مکہ تو 3 کلومیٹر دی دوری تے نبی پاک علیہ السلام بستی قباء وچ ٹھہرے 14 ڈیز یعنی 14 دن نبی پاک علیہ السلام نے اس مسجد اس بستی دے وچ گزارے تے ایتھے مسجد قباء بنائی سرکار جدوں مدینے چاہ گئے کدی اونٹنی تے چڑھ کے جاندے سن ابو داود شریف دستی ہے کدی سرکار پیدل جاندے سن ایک دیاڑے پوچھیا گیا آقا جی کو خاص وجہ ہے ابن ماجہ دی حدیث نبی پاک علیہ السلام نے ارشاد فرمایا سن لو مسلمانوں جیڑا بندہ ارادہ کر کے وضو کر کے مسجد قباء دے اندر جائے تے ایک وقت دی نماز ادا کر لوے ضمانت میں دینا بشارت میں دینا کان لہو کا اجری عمرتین انج سمجھو اللہ پاک دی طرفوں انہوں ایک عمرے دا ثواب عطا کر دیتا گئے اچھا ایت اسی مسجد قباء دی شان لیکن ان تو انہوں مسجد مصطفیٰ دی شان بھی نہ سنا دے بھی ہے اسی تناظر وچ امام شیخ الاسلام ابن نجار بغدادی علیہ الرحمہ دی عربی کتاب مستطاب الدرۃ الثمینہ فی اخبار المدینہ ملا علی قاری علیہ الرحمہ دی کتاب مرقات المفاتیح اور امام محمد بن اسماعیل بخاری علیہ الرحمہ دی کتاب مستطاب التاریخ الکبیر تنہ وچ موجود ہے ایک دیاڑے آمنہ دے لال نے زلفاں لہرا کے مسکرا کے دستار نبوت درست فرما کے مٹھا دیا بول بولیا فرمایا جیڑا میری مسجد وچ وضو کر کے گھروں آوے تے نماز ادا کرے نا میری مسجد وچ حضور او دا ثواب کیے فرمایا کانا بی منزلتی حجاتن انجے یہ جیمیں اس بندے نے حج کر لیا ہے سبحان اللہ اونچی آواز سے شان مسجد نبوی شریف شان مسجد نبوی شریف تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت قبلہ توجہ تے انہماک نل سماعت کرنا مسجد قباء بھی شان والی مسجد پاک مسجد مصطفیٰ بھی شان والی مشہور تے اے یہ مسلمانہ دے اندر کے جس مسجد دی بنیاد تقوی تے وے اللہ نے قرآن دیا آیتاں وچ حقیقت واضح کی تھی اس تو مراد مسجد قباء ہے لیکن قبلہ میں 2 حدیثاں صحاح 6 وچوں پڑھاں گا صحاح 6 دیاں 2 حدیثاں پڑھاں گا جنہ تو ایک گل اظہار من الشمس ہوئے گی کہ او بنیاد جدی تقوی تے رکھی گئی او مسجد کوئی اور نہیں مدینے دا مرکز بلکہ پوری دنیا دا مرکز مسجد نبوی شریف ہے میں
گل کولوں نہیں چھوڑ کے جاواں گا قبلہ توجہ کرنا حدیث دی سیر کران لگا سنن نسائی شریف کتاب المساجد بک وائز نمبرنگ دے مطابق حدیث مبارکہ نمبر 698 ملاحظہ ہوئے ان ابی سعید الخدری رضی اللہ تعالی عنہ ان ابیہ قال تمارا رجلان فی المسجد الذي اسس على التقوى من اول يوم فقال رجل هو مسجد قباء وقال الاخر هو مسجد رسول الله صلى الله عليه وآله وصحبه وسلم فقال رسول الله عليه الصلاة والسلام هو مسجدي هذا او كما قال عليه السلام حضرت جناب ابو سعید خدری رضی اللہ عنہ اپنے بابا تو روایت کر دینے اونا دے ابا جی ارشاد فرمان دینے تمارا رجلانی باب تفاعل دا سیگا واحد مذکر غائب دا میں قربان جاواں اگے تسنیہ دا سیگا رجلانی جملہ فعلیہ دا قانون ہے کہ واحد مذکر ہوئے واحد تسنیہ ہوئے تے پاویں جمع دا سیگا ہوئے فائل اگر اس میں ظاہر ہوئے فعل واحد دا سیگا ہی آؤندا ہے اللہ دے پیارے حبیب دا صحابی فرماندا ہے دو بندیاں دی آپس وچ بحث ہو گئی دو بندے آپس وچ جھگڑ پہ بحث طول پکڑ گئی ایک کہندا ہے جس مسجد دی شان اللہ نے قرآن وچ بیان کیتی ہے تے فرمایا ہے او دی بنیاد پہلے دن تو ہی تقوی تے رکھی گئی او مسجد قباء وقال الاخر ہوا مسجد رسول اللہ دوجا کہندہ نا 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 او مسجد رسول ہے تو میں بندے چکڑ دیاں دربار رسالت چاہ گئے آکے کہندے نے آمینہ دی چاند ساڑھا فیصلہ کروا دے وہ ایک کہندہ ہے کہ او مسجد قباء میں کہنا ماں کہ مسجد رسول اللہ نبیوں دے سردار نے پگڑی درست کی تھی مسکرا کے میرے نبی نے انگلی دا اشارہ کر کے فرمایا ہوا مسجدی ہادا اور جدیاں شانہ اللہ نے قرآن وچ بیان کی دیاں نے تے جدی پہلے دن تو ہی تقوی تے بنیاد رکھی گئی اور مسجد کوئی اور نہیں اے میں محمد عربی والی مسجد پاک جے شان مسجد نبوی شریف تاجدار ختم نبوت میں قربان جاواں بلکہ صحیح مسلم شریف دی حدیث مبارکہ نمبر 1398 وچ تے اے وی لکھیا ہویا ہے نبی پاک علیہ السلام نو جدوں پوچھیا گیا آقا جی اے کیڑی مسجد دی شان بیان کیتی گئی ہے میرے نبی دے کول کچھ کنکریاں سن مٹھی دے اندر فدارا پاپی ہل ارد مسلم شریف پڑھ رہے ہیں میرے نبی کریم نے پیار نل او کنکریاں زمین تے سٹیاں انگلی دا اشارہ کیتا فرمایا ہوا مسجدکم ہادا او اے مسجد جے میرے ہتھاں دی بنی ہوئی جے دے وچ تسی 5 ویلے دی نماز میرے پچھے آکے پڑھ دے ہو سبحان اللہ اونچی آواز سے بیٹے میں قربان جاواں ایو مسجد جدی تقوی تے بنیاد پہلے دن تو ہی رکھی گئی سوال پیدا ہوندہ ہے اے آیتاں دا نزول کس واسطے ہویا مدینے دے منافقان نے مسجد دیرار بنائی تاکہ مسلمانہ دے مرکز ہیڈ کوارٹر آف اسلام مسلمانہ دے مرکز مسجد نبوی دی رونق کٹا سکن آئے ہائے جدو انہوں نے مسجد زرار بنائی نا تاکہ اتھے اپنا نفاق شیئر کر سکن منافقت والیاں میٹنگاں تے پلاننگاں کر سکن اللہ پاک جل شانہ دے بندے ہی سننا اے بھی قبلہ اے مسجد ہی بنائی گئی سی سجدہ گاہ بنائی گئی سی پر اللہ پاک دے حبیب نو جدو لین واسطے آئے افتتاحی دعا منگو سرکار نو اللہ کریم نے جبریل نو بھیج کے قرآن دیاں آیتاں وچ حکم دیتا لا تقم فیہ ابدا سونیاں کدی بھی اس مسجد وچ نہ کھلویں جے کھلونا ہی تے مسجد نبوی وچ کھلونا
احق ان تقوم فیہ، کیونکہ اس مسجد دا حق ہے کہ دی زمین اتے میرے حبیب دیاں تلیاں لگیا کرن کیا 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 کرن واہ واہ، گستاخ رسول کی ایک سزا ہجے تے آپا انڈیا فتح کرنا ہے تے انڈیا دے پارلیمنٹ ہاؤس اتے اسی اسلام دا پھریرا لہران دیاں ویکھنا ہے، تسی ہنے ٹھلے پہ گئے ہو۔ گستاخ رسول کی ایک سزا، چھاتی دا ٹیلا کے گستاخ رسول کی ایک سزا، آباد رو قبلہ اسی اس مسجد نبوی پاک تمہیں صدقے جس دھرتی اتے میرے نبی نے اے مسجد پاک بنائی، اسی اس پیاری پیاری سرزمین ارض پاک تو سرزمین پاک تو ارض دل نشین تمہیں صدقے، ارض حسین مدینہ شریف دی زمین تمہیں صدقے، اسی واسطے دے پھر میں لکھی ہے کہ طیبہ کے مہکتے ہوئے گلزاروں کے کیا کہنے، طیبہ کے مہکتے ہوئے گلزار، طیبہ کے مہکتے ہوئے گلزاروں کے کیا کہنے، طیبہ کے مہکتے ہوئے گلزاروں کے کیا کہنے، ان پھولوں کے کیا کہنے اور خاروں کے کیا کہنے، ان پھولوں کے کیا کہنے اور پتر میں مدینہ شریف نو طیبہ کہہ رہی ہیں، اے میں کولو نہیں طیبہ کہہ رہی ہیں، ساری دنیا کہن دی ہے، دنیا کولو نہیں کہن دی، مدینہ نو طیبہ آمینہ دے لال نے فرمایا ہے۔ جمع الجوامع وچوں حدیث مبارکہ پڑھن لگا، میرے نبی پاک علیہ السلام نے ایک دہاڑے مدینہ شریف نو مخاطب کیتا تے عرض مدینہ نو مخاطب کر کے فرمایا، یا طیبۃ یا سیدۃ البلدان، طیبہ لفظ طیبہ اصل وچ اے طیبۃ نے قرآن پاک نے بھی یہ لفظ استعمال کیتا نا، طیبۃ یا طیبات، صدقے جاواں الطیبات یا الطیبات، قرآن پاک وچ بھی اے الفاظ استعمال ہوئے نے، اے دا معنی ہوندا ہے پاک، قبلہ توجہ کرنا، طیبۃ مؤنث واسطے پاک، تے شیوا صحابہ ہی وسلم نے کیوں فرمایا طیبہ؟ کیونکہ اس زمین پاک ہون اس میں علم بن گیا، عرب لوگاں نے تخفیف واسطے خفت واسطے انہوں قبلہ طیبتن تو طیبہ بنا لیا، یا پھر سرکار نے انہوں بولیا ہی طیبہ ہے۔ نبی پاک نے فرمایا، یا طیبۃ یا سیدۃ البلدان، اے طیبہ اے میرے شہر، شہران دے سردار شہر، اے شہران دے سردار شہر۔ ہن تسی کہو گے پچھلے جمعے تسی جامع الترمذی دی حدیث مبارکہ سنائی سی، آقا کریم نے مکہ مکرمہ تم وچھڑن لگیا، مکہ مکرمہ نو مخاطب کر کے ارشاد فرمایا سی، واللہ انکی لخیر ارض اللہ و احب ارض اللہ الاللہ، اے مکہ دی سرزمین تو اللہ دی ساری زمین وچوں بہتر زمین دا ٹکڑا ہے، تو اللہ دا محبوب ترین خطہ ارضی ہے۔ میں قربان جاواں، ہن تسی کہو گے شاہ جی سانو دس کے جاؤ مکہ بہت ہی شان والا ہے کہ مدینہ بہت ہی شان والا ہے، میں کہاں گا ایتھے سٹاپ کر دیو یار سنوان، اور مکہ بھی شان والا مدینہ بھی شان والا، انہاں دونوں چ کمپیریزن تے تقابل تے مقابلہ بندا ہی نہیں، کیونکہ مکہ بھی میرے نبی دا ہے، مدینہ بھی میرے نبی دا ہے، مکے نال بھی میرے نبی دیاں نسبتاں، مدینے نو بھی میرے نبی نال نسبتاں، صدقے جاواں بس گل انی ہے، مکے وچ جلوہ نور خدا
خدائے مدینے وچ جلوہ نبوت مصطفیٰ سر اٹھاؤ اور مکہ محمد دی ولادت گائے مدینہ محمد دی آرام گائے سر تن سے جدا سر تن سے جدا فقتلوہ آباد رہو میرے پترو میرے مترو تسی زندہ باد اللہ تانو سلامت با کرامت تا قیامت رکھے قبلہ توجہ کرنا تائیں تے پھر کئی جا رہے آنا کہ تیبہ کے مہکتے ہوئے گلزاروں کے کیا کہنے ان پھولوں کے کیا کہنے اور کہنے مل کے ان پھولوں کے کیا کہنے اور رقصاں ہیں خوشی سے دے آنکھوں میں مگر آنسو آباد رہیے اللہ توڑے ہاتھ نو کدی فالج دا چٹکا نہ لگن دے وے رقصاں ہیں خوشی سے دے آنکھوں میں مگر آنسو رقصاں ہیں خوشی سے دے آنکھوں میں مگر آنسو تیبہ کی محبت میں سرشاروں کے کیا کہنے تیبہ کی محبت میں سرشاروں کے کیا کہنے نعرہ مار کے تیبہ کے مہکتے ہوئے گلزار جیو جیو میرے پترو تیبہ کے مہکتے ہوئے گلزار آباد رہو میرے پترو تے میرے مترو تے میرے بزرگو جون دا مہینہ ذہن چ رکھیا کرو جون جولائی دے مہینے چ ایک منٹ بندہ اچھی بول لوے نا تے انہوں ٹرپ لگوانی پیندی ہے یا تقریباً کو 4-5 روح افزا دے گلاس شکنجوی دے پیانے پیندے نے سانو 1.5 گھنٹہ بٹھا کے تے آپ قائد اعظم بن کے نا بیا کرو تھوڑا جیا ساتھ دیو تے اگر دل دل قبر آ جائے تو اڈا تے او شکنجوی دا ڈرام میاں محمد مظہر صاحب نے بنا کے رکھی ہے باہر جاؤ تے پی کے جایا کرو تے انہاں دے حق وچ دعا بھی کر کے جایا کرو حضرات گرامی توجہ تے پیار چاہواں گا میرے تے تواڈے کریم نبی علیہ السلام جدوں مکہ تو ہجرت کر کے آئے نا مدینہ منورہ بستی قباء وچ میرے نبی نے 14 ڈیز 14 دن تک اسٹے کیتا مسجد قباء بھی بنائی پھر میرے نبی 14 دنوں تو بعد جدوں اونٹنی تے سوار ہو کے جان لگے امام صالحی عاشق رسول نقل کر دینے سبل الہدا والرشاد فی سیرت خیر العباد میں قربان جاواں العلمیہ بیروت تو چھپی ہوئی 14 جلداں دی کتاب جلد نمبر 3 صفحہ نمبر 271 اتے موجود ہے میرے نبی دی ڈاچی دیاں واگاں پھڑ کے قباء دے سردار اگے کھلو گئے اسی کی کرانگے سرکار نل پیار دا اظہار او پیار تے کر گئے مدینے آلے مصطفیٰ نل اگے کھلو کے ہاتھ بن کے کہندے نے لج پالو سانو چھوڑ کے کتے چلے اخرجت ملال لنا ام ترید دارن خیرن من دارنا آقا جی کیا ساڑھے کلوں کوئی غفلت ہو گئی ہے کوئی کجی ہو گئی کوئی کتائی ہو گئی
ہے ساڈے کولوں کوئی خطا دا ارتکاب ہو گیا غلطی ہو گئی ہے کوئی سانو چھڈ کے کتے چلے ہو یا پھر ساڈے گھراں نالوں ود کے کوئی گھر اچھا تلاش کرن واسطے چلے ہو آمینہ دے لال نے متھے چوم لے قبا دے بندیاں دے فرمایا نا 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 میرے صحابو تسی تے غلامی دا حق ادا کر دیتا ہے تسی تے میری خدمت دا حق ادا کر دیتا ہے قیامت تک جدوں بھی کتاب وفات ترتیب دیتی جائے گی او وچ تواڈے تذکرے ضرور درج کیتے جان گے تواڈے ورگیاں وفاواں تے ہر بندہ نہیں کر سکدا میری بڑی خدمت کیتی جے لیکن مینوں نہ چھیڑو میری ڈاچی نو نہ چھیڑو بس میری ڈاچی دیاں واگاں چھوڑ دیو تے مینوں ایتھے نہ ٹھہراؤ مینوں جان دیو کیونکہ انی امرتو بقریت تأکل القرى مینوں اللہ پاک دی طرفوں اس بستی وچ جان دا حکم دتا گیا ہے جیڑی بستی ساری دنیا دیاں بستیاں نو اپنے اندر سمو لوے گی جون دے مہینے دی تقریر اتنے کے زور نالی ہوندی ہے تب کہ بولو سبحان اللہ میں قربان جاواں فرمایا میری ڈاچی دی مہار چھوڑ دیو کیونکہ فَإِنَّهَا مَأْمُورَةٌ اے اللہ دی طرفوں ڈیوٹی دے وے انہوں اللہ دی طرفوں دس دیتا گیا ہے اے مامور من اللہ جتھے بیٹھے گی ہوئی ساڑا ٹھکانہ ہوئے گا پھر مصطفیٰ پاک دی ڈاچی ٹوری میرا عنوان ہجرت مدینہ نشان مسجد نبوی پتر سر اٹھاؤ سرکار دی ڈاچی بیٹھ گئی کہ دے بوئے تے ابو ایوب انصاری رضی اللہ تعالی عنہ دے دروازے تے بیٹھ گئی میں قربان جاواں نبی پاک علیہ السلام نے فرمایا اسی ایتھے ڈیرا لاواں گے سامنے ایک خالی پلاٹ سی قبلہ ادھے اندر مشرکان دیاں قبراں سن انہوں مربد یا کھلیان دے طور تے استعمال کر دے سن مربد عربک ورڈ ہے اور کھلیان اے ہندی اور اردو وچ بولے جاندے غالباً اردو وچ بھی ہندی چو آیا ہے کھلیان کہنے نے جتھے فصل کٹ کے خشک کیتی جاندی ہے اس جگہ نو کھلیان یا مربد کیا جاندہ ہے صدقے جاواں اس کھلی جگہ دے اندر حضرت جناب اسعد بن زرارہ رضی اللہ تعالی عنہ نو جدو پیغام شریعت مصطفیٰ صحابہ دی ہتھی پہنچ گیا سرکار دی آمد تو پہلے ہی انہوں نے اوتھے بندیاں نو کٹھے کر کے تے تعلیم اسلام دینی شروع کر دیتی نماز پڑھانی شروع کر دیتی یہ تھے مشرکان دیاں قبراں سن کوئی کھڈے کھڈے ٹوئے سن اچھی نیویں جگہ سی اور اتھے کھجور دے کچھ بے ترتیب درخت سن نبی پاک علیہ السلام نوے جگہ پسند آ گئی سرکار نے فرمایا پتہ کرو اے جگہ کے دیئے اسی اتھے اسلام دا مرکز بنانا چاہنے اسی اتھے مرکز اسلام بنانا چاہنے اصحاب صفہ دا ہاسٹل قبلہ اور ملکی معیشت معاشرت ملکی سیاست غور کرن واسطے ہیڈ کوارٹر اور دین اسلام دی پہلی درسگاہ میں قربان جاواں بنن لگی ہے کس طرح بنی مسجد نبوی شریف میرے نبی نے فرمایا اے جگہ کے دیئے حضرت جناب اسعد بن زرارہ نے عرض کیتا آقا جی صحیح بخاری پڑھ رہے ہیں میری کفالت وچ دو یتیم بچے نے ایک دانا ساحل ایک دانا سہیل اے دوویں بچیاں دی پراپرٹی ہے اے دونوں بچیاں دی جاگیر ہے لیکن حضور او میری کسٹڈی وچ نے میرے زیر نگرانی پال رہے نے تسی ٹینشن نہیں لینی آقا جی میں انہاں نو اپنے نواہی علاقے وچ موجود کھجوراں عمدہ کھجوراں دا باغ دے کے انہاں نو راضی کر لواں گا تسی مسجد بنان دی ترکیب بناؤ نبی پاک علیہ السلام نے فرمایا نا اسی یتیماں دی جگہ تے مسجد انجے نہیں بناواں گے پہلے انہاں نو سداں گے راضی بھی کراں گے تے قیمت بھی دیواں گے بنیاد بعد وچ رکھی جائے گی اے میرے نبی دی تبلیغ جے اے میرے نبی دا سچا دین دین اسلام جے او پانجیاں دا حق کھان والے او کتھے ہو تسی او پتیجیاں دے یتیماں دے مربے دبا جان والے او کتھے ہو تسی کیڑے منہ نال محمد دا نام لیندے ہو صلی اللہ علیہ وآلہ وسلم اوے غیراں دیاں پراپرٹیاں ہڑپ کر کے سرکاری تھاواں تے قبضے کر کے اپنیاں کوٹھیاں تے محل
پلازے کھڑے کرن والیو ایک دن مر جانا جے ڈاکٹر عامر لیاقت حسین پوری دنیا وچ نام کما کے جے 50 سالاں دی زندگی گزار کے عروج و زوال دی ایک داستان چھڑ کے اس دنیا وچ نہیں رہا تے ٹکٹ تو تے میں نہیں کٹایا ایک دہاڑے جانا پینے اللہ دی بارگاہ وچ پیش ہونا پینے میرے نبی نے فرمایا دوواں بچیاں نو لے آؤ سہل تے سہیل ہے اللہ دے پیارے حبیب دے سامنے کھلوتے میرے نبی نے فرمایا سانو اے تواڈی جگہ پسند آئی ہے دسو کی لو گے تمہیں قدم چوم کے کہندے نے کیا پیش کریں تم کو کیا چیز ہماری ہے یہ دل بھی تمہارا ہے یہ جان بھی تمہاری ہے آقا جی قیمتاں کی تے خریداریاں کی سیل کی تے پرچیز کی آقا جی سب کچھ تواڈا اسی بھی تواڈے ساڈی زمین بھی تواڈی نبی پاک نے فرمایا پترو انج نہیں اللہ تواڈی محبت نو قبول کرے اے یتیم بچیاں دی جگہ تے اسی مسجد دی بنیاد نہیں رکھنی پہلے خریداں گے قیمت لگائی گئی جدو قیمت سامنے آ گئی بچیاں نے آکھیا ٹھیک ہے سانو قبول ہے اسعد بن زرارہ نے انہاں دے کفیل تے نگران نے آکھیا ٹھیک ہے سانو قبول ہے نبی پاک نے آواز دیتی صدیق اکبر کتھے وے آقا جی حاضر ہاں فرمایا قیمت ادا کر اور تم کہنا ہے ابو بکر اسلام قبول کر کے منافق بن کے نعوذ باللہ سرکار دے نال جڑے آ رہا اور اسلام وچ آیا تے احسان کر دیاں گیا تے احسان کر دیاں ابو بکر صدیق نو کٹے گا اسلام وچ بچنا کی ہے گستاخ نبی کا سر چاہیے اے ملے جو بار تواڈی آواز جا نہیں رہی تے اسی تانوں بار بار کہہ رہے ہیں انڈیا دے بارڈروں پار آواز پہنچانی ہے مرضی والی گل ہے تواڈی گستاخ نبی کا سر چاہیے صدقے جاواں میرے کریم نبی صلی اللہ علیہ وآلہ وآصحابہ وسلم نے ہن مسجد نبوی شریف دی بنیاد رکھی میں قربان جاواں کیڑی مسجد بنائی جا رہی ہے وہ جڑی میرے نبی نے اپنے ہتھاں دے نال بنائی حضور نے خود شان مسجد نبوی بیان کی تھی میں نثار جاواں اے جڑی حدیث مبارکہ پڑھن لگا امام ابو شجاع الدیلمی علیہ الرحمہ دی مسند الفردوس بمأثور الخطاب مکتبۃ الوحیدیہ پشاور پاکستان تو 6 جلداں وچ مکمل چھپی ہوئی جلد نمبر 1 پیج نمبر 45 حدیث نمبر 112 یعنی 112 نمبر حدیث پیش خدمت پتر میرے وال ویکھنا ہے ان عائشہ ام المؤمنین رضی اللہ تعالی عنہا قالت قال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم انا خاتم الانبیاء علیہم السلام ومسجدی خاتم مساجد الانبیاء او کبقا در یتیم نے فرمایا لوگو میں سارے نبیاں دا خاتم بن کے آیا تے میری مسجد سارے نبیاں دیاں تعمیر کیتیاں ہویاں مسجداں دی خاتم ہے اور لوگو میرے تو بعد کوئی اور نبی نہیں ہونا میری مسجد تو بعد کوئی دوجی مسجد نبوی نہیں ہونی کیونکہ نہ میرے تو بعد کوئی نبی آوے نہ اپنے ہتھاں نال کسے مسجد دی تعمیر کرے
نہ میری مسجد تو بعد او مسجد مسجد نبوی کہلاوے میں قربان جاواں پھر اس مسجد دا ادب بھی تے نبی پاک علیہ السلام دی وجہ تو یہ نا قبلہ توجہ کرنا اس مسجد دا کتنا ایک ادب کرنا پائے گا صحیح البخاری شریف وچ موجود ہے حضرت جناب صاحب رضی اللہ تعالی عنہ فرماندے نے ایک دہاڑے میں مسجد نبوی شریف دے اندر گیا تے میرے آکے ایک کنکر لگا میں ویکھیا تے امیر المومنین حضرت عمر فاروق ابن خطاب بیٹھے ہوئے منو چپ کر کے انہوں نے اشارہ کیتا میں گیا تیز تیز قدم اٹھان دیا عرض کیتا ماں باپ صدقے حضور دے خلیفہ مرشد حکم فرماؤ حضرت عمر نے فرمایا او درویخ دو عربی بخاری پڑھ رہا ہوں او درویخ دو عربی اچھی اچھی گلاں پہ کردنے ہو میرے نبی دی مسجد جو اچھی اچھی گلاں پھڑ لیا دو مانو پکڑ کے لے آندہ گیا امیر عمر بن خطاب دیاں اکھاں وچ شولے چنگاریاں جلال وچ آکے فرمایا اے عربیو تسی کتھوں آئیو من انتما و من این انتما تسی کون ہو تے کتھوں آئیو عرض کرن لگے حضور خلیفہ وقت پیغمبر پاک علیہ السلام دے یار اسی آئے ہیں مدینے تو باہر ایک بستی وچوں حضرت عمر بن خطاب دیاں اکھاں وچ اتھرو آگئے فرمایا شکر کرو تسی مدینہ شریف دے رہن والے نہیں جے ورنہ میں تانوں سزا دیندہ وہ تسی مسجد نبوی وچ بے کے اچھی اچھی گلاں پہ کر دے ہو تانوں پتہ نہیں ایتھے اللہ دے حبیب آرام فرمانے تانوں پتہ نہیں ایتھے اللہ دے حبیب آرام فرمانے ایتھے اچھی گلاں کرن تو اللہ دے پیارے قرآن نے منع کیتا ہے سورہ حجرات دے اندر یا ایوہ الذین آمنوا لا ترفعوا اصواتکم فوق صوت النبی ولا تجہروا لہو بالقول کجہر بعضکم لبعض ان تحبط اعمالکم وانتم لا تشعرون فرماندہ اے صاحبان ایمان اپنیاں آوازاں میرے نبی دی آواز تو نیچیاں رکھو پست رکھو کدھر ایسا نہ ہوئے توڑے سارے اعمال صالحہ تے لکیر پھیر دیتی جاوے تے دونوں خبر بھی نہ ہوئے میں قربان جاواں سنبھل کر پاؤں رکھنا جیو شہر مدینہ میں جیو شہر مدینہ میں سنبھل کر پاؤں رکھنا جیو شہر مدینہ میں جیو شہر مرضی علی گل ہے تواڈی کوئی گل نہیں مینوں تے رکھیا ہی بولن واسطے جے مینوں موٹیاں تنخواہاں کادے لئی ملدیاں نے ادھروں وی تے ادھروں وی میں تے پھر بولنا ہی ہے سنبھل کر پاؤں رکھنا جیو شہر مدینہ میں کہیں ایزا نہ ہو سارا سفر بیکار ہو جائے سفر بیکار سر محفل کرم اتنا میری سرکار ہو جائے اچھا بیٹے جزاک اللہ خیرہ اے اکرام اللہ پاک جل شانہ برکتاں دا نزول فرمائے سر محفل کرم اتنا میری سرکار ہو جائے نگاہیں منتظر رہ جائیں اور دیدار ہو جائے اور دیدار فنا اتنا تو ہو جاؤں میں
تیری ذات اقدس میں، جو مجھ کو دیکھ لے اس کو تیرا دیدار ہو جائے، تیرا دیدار اے میرے نبی پاک علیہ السلام دی مسجد تعمیر ہون لگی ہے۔ صحیح بخاری وچوں پڑھ رہے آزا میرے نبی پاک علیہ السلام نے صحابہ کرام نو حکم دیتا مشرکاں دیاں قبراں کھود دیتیاں جان، ہڈیاں نکال کے دوسری جگہ تے دفن کر دیتیاں گئیاں۔ میرے نبی پاک نے انسانیت دی عزت کرن دا سبق دیتا ہے۔ ہندوؤں پہ غیر تو تسی ساڑھے نبی دی توہین وچ آئے دن گٹھ لمبی کتے علی زبان کھول کے پھونک دے ہو، تانو شرم نہیں آندی؟ او دیکھو اسی اللہ دی قسمیں اسی بتاں دے پجاریاں دے سخت خلاف ہاں، لیکن اسی بھی تواڈے بھگواناں نو کدی گالاں نہیں کڈیاں، حالانکہ دنیا جان دی ہے تواڈے بناوٹی خدا نے۔ او چوڑے ہو ساڈے سچے نبی تے پھونک دے ہو۔ قادری صاحب ایک منٹ، مینوں مزہ کوئی نہیں جی آیا، مرضی علی گل ہے، میں گل کرن لگا تسی میرے نال بولو یا نہ بولو، پر میں انڈیا دے بے حیا بے غیرت ہندوؤں نو مخاطب کر کے کہن لگا او گائے دا پیشاب پین والے ہو، محمد دے زمزم پین والے تے جامع کوثر پین والے غلاماں دے سامنے آؤ گے، تاجدار ختم نبوت گستاخ رسول کی ایک سزا۔ او محمود غزنوی دیا سٹاں بھولتے نہیں گئیاں، گستاخ رسول کی ایک سزا، گستاخ رسول کی ایک سزا، گستاخ رسول کی ایک سزا۔ میں قربان جاواں، ڈٹ کے ذرا میرا ساتھ دینا جے، میں قربان تے نثار جاواں، سی ہر چیز تے سمجھوتا کر سکنے اپنے سونے مدنی آقا دیا عزتہ تے سمجھوتا نہیں ہو سکتا، مر جاواں گے مٹ جاواں گے اپنے نبی دی عزت تے پیرا ضرور دیواں گے۔ اسی تواڈے تو اگر وچھڑے ساں تے اے ہوئی راضی، کیونکہ تسی بتاں دی پوجا کرن والے، اسی خدا بندے رحمان دے سامنے چکن والے، اور تسی گیتا پڑھن والے، اسی قرآن پڑھن والے، تسی جھوٹیاں موٹھیاں دیاں شانہ بیان کرن والے، اسی سچے محمد دیاں نعتاں پڑھن والے۔ اسی واسطے تے ساڑے محمد علی جناح نے سانو سونا پاکستان بنا کے دیتا، اسی او زبان گدی چو کھچ لواں گے جڑی ساڑے نبی دی عزت پہنکے گی۔ صدقے جاواں میرے نبی پاک علیہ السلام نے مسجد نبوی شریف دی بنیاد رکھی، مشرکان دیاں قبراں کھدوا کے ہڈیاں نو دوسری جگہ تے دفن کر دیتا، اور میرے نبی پاک نے ٹوئے کھڈے کھڈے پورن دا حکم دیتا، اور کھجوراں دے جڑے درخت سن میرے نبی نے فرمایا کٹ لو پر سٹنے نہیں، انہاں تنیاں دے ساڈی مسجد دے ستون ہوں۔ اے میرے نبی دی مسجد دی تیاری پئی ہوندی ہے، اسی اس مسجد تو میں صدقے جائیے، اس مسجد دی بنیاد رکھن والیاں تو میں صدقے جائیے، جس زمین تے اے دھرتی دے ٹکڑے تے اے مسجد بنی، اسی دھرتی دے اس خطے تو میں صدقے جائیے۔ صدقے جاواں جو مسجد نبوی کے آداب بجا لائیں، جو مسجد نبوی کے آداب، مسجد نبوی کے آداب بجا لائیں،
جو مسجد نبوی کے آداب بجا لائیں ان اعلیٰ و پاکیزہ کرداروں کے کیا کہنے ان اعلیٰ و پاکیزہ مل کے سرور آ جائے ماں طیبہ کے مہکتے ہوئے گلزار اور جدوں تسی مدینہ شریف سے جاؤ تے میری ایک نصیحت یاد رکھنا جدوں تواڈے پیر چ مدینے دے پہاڑ دے پتھر دا کوئی ٹکڑا کوئی سنگ ریزہ کوئی کنکر چب جائے اس ٹکڑے نو نفرت نال سٹنا نہیں چوم کے جیب وچ پانا ہے تے انہوں اے نہیں کہنا کہ یار میرا پیر زخمی کر دیتا ہی انہوں کہنا ہے میں تیرے تو قربان جاواں پھول دیے پتیے جنہاں نو میرا فلسفہ پسند آیا کہہ دیں سبحان اللہ تے میں لکھیا اے زائر طیبہ گر پاؤں میں چبھیں کنکر اے زائر طیبہ گر پاؤں میں چبھیں کنکر اے زائر طیبہ گر پاؤں میں چبھیں کنکر تم جھوم کے کہنا گل پاروں کے کیا کہے اور نمک پارے دا تو انہوں پتہ ہے کنوں کہندے نے گل پارا نہیں پتہ کنوں کہندے نے پھول دی پتی نو پھول دے ٹکڑے نو تم جھوم کے کہنا گل پاروں کے کیا کہنے تم جھوم کے کہنا گل نے طیبہ کے مہکتے ہوئے گلزار تھوڑا جیا زور اورلا کہ ایک بار یہ مصرع اول کہو نا مطلع دا پہلا شعر کہو ساری نعت میں آپ سنا کے جاواں گا طیبہ کے مہکتے ہوئے گلزار میں قربان تے نثار جاواں توجہ تے انہماک نل اگلیاں گلنا سماعت کرنا میرے تے تواڈے کریم نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے جدوں نیاں کھدوا لیاں ہڑ میرے نبی نے افتتاح کرنا ہے اس مسجد دا افتتاح تو مراد اجڑا چابی لا کے تالا کھول دینے ریبن کٹ دینے او افتتاح نہیں اس افتتاح دا مطلب عربی والا افتتاح آغاز کرنا ہے مسجد دا پہلا پتھر رکھنا ہے میں قربان جاواں میرے نبی پاک علیہ السلام نے صحابہ دی جنج وچ لاڑا بن کے مسجد نبوی شریف دی نیو وچ پہلا پتھر اپنے دستے نبوت نال رکھیا محمد منیر صاحب نو اللہ پاک صحت کاملہ عاجلہ عطا فرمائے وہ ساڑھے بابا جی یاد نے لمبی داڑھی والے فریدی بابا جی جڑے ساڑھی ایتھے خدمت کر کے جاندے نے یاد جے بابا جی غلام علی فریدی صاحب وہ بھی آج کل بیمار نے اللہ پاک جل شانہ انہاں نو بھی شفا کاملہ عاجلہ عطا فرمائے محمد عثمان ساڑھا بچہ مرید شاکوٹ تو او دی کزن ایک بچی بیمار ہے اللہ پاک اس بچی نو بھی شفا عطا فرمائے قبلہ اللہ پاک عالم اسلام دے سارے بیماران نو شفا ما عطا فرمائے جڑے ساڑھے تو بچھڑ گئے نے اللہ انہاں نو جنتاں وچ اچے گھر عطا فرمائے پہلا پتھر مسجد نبوی شریف دا کنے رکھیا ساڑھیاں سرکاراں نے نبی بخش صاحب کوئی دکان بناوے کوئی پلازا بناوے کوئی گھر بناوے سرکاری بلڈنگ بنی ہوئے تے او دی بنیاد رکھن واسطے ایم پی اے صاحب نو دعوت دیتی جاندی ہے ایم این اے نو دعوت دیتی جاندی ہے یا کوئی وزیر مشیر دیگر کوئی فیمس پرسنیلٹی علاقے دی کوئی مشہور شخصیت کسی پیر و مرشد نو بلایا جاندہ ہے اچھا انہوں نے کیا جاندہ ہے جی تسی اپنے دستے اقدس دنل بنیاد رکھو اچھا جدوں عمارت بن جاندی ہے پھر اتھے ایک بورڈ لگایا جاندہ ہے تختی جدی ہیڈ لائن ہوندی ہے سنگ بنیاد سنگ فارسی زبان دا لفظ ایدہ معنی ہوندہ ہے پتھر تے بنیاد تسی سمجھ دیو سنگ بنیاد بنیاد دا پتھر
لکھیا ہوندا ہے کہ فلاں تاریخ کو اس عمارت کا سنگ بنیاد فلاں شخصیت نے اپنے دستے مبارک سے رکھا. پتر سمجھ آ رہی ہے گل دی؟ بزرگوں سمجھ آئی ہے؟ کسے عمارت دی بنیاد کسے ایم پی اے نے رکھی ہوئے گی, کسے عمارت دی بنیاد کسے ایم این اے نے رکھی ہوئے گی, کسے عمارت دی بنیاد کسے وزیر نے رکھی ہوئے گی, کسے عمارت دی بنیاد کسے چودھری نے رکھی ہوئے گی, کسے دی بنیاد کسے کرنل جنرل نے رکھی ہوئے گی. او میں صدقے جامع مسجد نبوی شریف ایو خوش نصیب عمارت جدی بنیاد ختم نبوت دے تاجدار 1,24,000 نبیاں تے رسولاں تے پیغمبراں دے امام دے سردار نے رکھی. میں قربان تے نثار جاواں میرے نبی پاک علیہ السلام نے فرسٹ سٹون پہلا پتھر رکھیا بنیاد مسجد نبوی دے اندر. ہن جڑی گل پڑھن لگا پتر انشاءاللہ ایمان تازہ ہو جائے گا. امام ابن ابی عاصم شیبانی علیہ الرحمہ دی کتاب سننا دارالکتب العلمیہ بیروت تو چھپی ہوئی ایکو جلد وچ کمپلیٹ بک پیج نمبر 198 اتے حدیث موجود ہے. حضرت سفینہ رضی اللہ تعالی عنہ تو مروی ہے نبیان دے شہنشاہ نے جدو پہلا پتھر رکھ لیا فرمایا میرا یار یار غار ابو بکر صدیق کتھے وے؟ آقا جی میں حاضر ہاں. فرمایا اتھوں ایک پتھر اٹھا. آقا جی اٹھا لیا کی کراں؟ فرمایا دع حجرن الی جنبی حجری, میرے رکھے ہوئے پتھر دے پہلو وچ اپنا پتھر رکھ دے. اگلی گل کلیجے تے ہاتھ رکھ کے سنن والی جے. میرے نبی نے فرمایا میرا یار عمر کتھے وے؟ آقا جی تواڈے پیچھے اسی دنیا چھڈ آئے, جائیداد چھڈ آئے, رقبے چھڈ آئے, زمینہ چھڈ آئے, کبے تے قبیلے چھڈ آئے. سونیاں نوکراں نے کتھے جانا ہے؟ تواڈیاں نگاہ عنایت دے, تواڈیاں نگاہ عنایت نظر محبت دیاں پلکاں دے سائے تھلے تواڈے قدماں وچ موجود آ. میرے کریم رسول نے مسکرا کے فرمایا دع حجرن الی جنبی حجری ابی بکر, اوتھوں ایک پتھر لے کے آ. آقا جی لے آیا وہاں. فرمایا جتھے ابو بکر نے اپنا پتھر میرے پتھر دے نال رکھیا ہے او دے پتھر دے نال تو اپنا پتھر رکھ دے. اے مسجد نبوی شریف دی بنیاد رکھی جا رہی ہے. جنہاں نے اس عنوان تے شکیل بیٹے تقریر سنی ہے وہ بندے چپ کر کے بیٹھ جاؤ. جنہاں نے زندگی چ پہلی مرتبہ گلاں سننیاں نے او بندے دے اندر مسکرا کے میرا ساتھ دین گے. صدقے جاواں میرے نبی نے فرمایا عثمان کتھے وے؟ آقا جی میں بھی نوکر حاضر ہوں. فرمایا دع حجرک الی جنبی حجر عمر, اتھوں ایک پتھر اٹھاتے اپنے ہاتھ چ پکڑیا ہویا پتھر جتھے میرے یار عمر نے پتھر رکھیا او دے پہلو چ پتھر رکھ. لیکن قبلہ توجہ کرنا اس روایت وچ موجود ہے حضرت عثمان غنی نے پتھر رکھیا جناب عمر پاک دے پتھر دے نال. لیکن شیخ عبدالحق محدث دہلوی علیہ الرحمہ نے اپنی مشہور زمانہ ورلڈ فیمس بک جدا نام جذب القلوب الی دیار المحبوب او دے اندر ایک نکتہ اٹھایا. وہ کہندے نے نکتہ اٹھا کے سوال کر کے جواب بھی دیتا. وہ کہندے نے لگتا ہے یار حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ اس موقع تے موجود نہیں سن کیونکہ وہ تے حبشہ وال ہجرت کر کے گئے سن تے حبشے والیاں نو تے مدینے پہنچ دیاں کافی ٹائم لگ گیا. وہ کہندے نے گل بھی سچی ہے گل جھوٹی نہیں, تطبیق انج ہوے گی. اے پہلی مرتبہ مسجد نبوی دی تعمیر دا واقعہ نہیں بلکہ 7 ہجری وچ جدوں خیبر فتح کر کے سرکار آئے نا نبی پاک نے ایک باری پھر مسجد نبوی دی تعمیر کی تھی. سبحان اللہ یار. ایک خوش نصیب مسجد جدی دو بار تعمیر میرے نبی پاک علیہ السلام نے اپنی ظاہری حیات مبارکہ دے اندر فرمائی. اور مزید لکھ دینے کہندے نے جدوں دوسری مرتبہ مسجد دی توسیع تے تعمیر دا حضور نے پروگرام بنایا میرے کریم نبی نے گوانڈی نو بلایا. گوانڈی انصاری صحابی سی, او دا رقبہ او دا پلاٹ میرے نبی نے فرمایا سانو دے دے, اے دے بدلے وچ اسی تینوں جنت دا پلاٹ دیواں گے, اسی تینوں جنت دا محل دیواں گے. قدماں چ دیکھ کے کہندا لج پالو تواڈے وعدیاں تے یقین ہے لیکن میرے کول کوئی مقام ہے, میرے چھوٹے چھوٹے بچے لے میرے تے
تیرے کریم نبی نے متھا چومیا فرمایا تو جا سکنے اسی مجبور تے کسے نو نہیں نہ کرنا حضرت عثمان غنی نو جدو پتہ لگا شیخ عبدالحق محدث دہلوی لکھ دینے پیسیاں دا تھیلا بھر کے ٹر پے بندے وال انہوں جا کے واٹی چ لے کے بیٹھ گئے انہوں کہندے نے تینوں میں راضی کرنا ہے جدو تک تو راضی نہ ہونے گا میں اٹھ کے جانا نہیں 10 کتنے پیسے لویں گا نواں ٹوری مکان بنا لے یہ پلاٹ مصطفیٰ نو پسند آ گیا مینوں دے دے 10,000 دینار دے کے پلاٹ خریدیا تے سرکار دی بارگاہ جا کے بہ گئے نبی پاک نے نگاہ نبوت فرمائی عثمان کیویں آیا ہے کول جا کے قدم چوم کے کہندے نے آقا جی جیڑا اس انصاری صحابی نال وعدہ کیتا سی جے اگر کوئی تہاڈا نوکر او دے کولوں پلاٹ خرید کے تانوں پیش کر دے او دے نال وی جنت دے پلاٹ دا اوہی وعدہ ہوے دے نلوی اوہی جنتی محل دا وعدہ ہوئے گا قال نعم حضور نے فرمایا ہاں ہاں قدمان دی بوسا لے کے قدمان دا بوسا لے کے میرے نبی پاک علیہ السلام دے قدمان چ بیٹھ کے عرض کیتا آقا جی پھر شرف قبولیت عنایت فرمایا جاوے آقا جی میں او مسجد نبوی شریف دی توسیع واسطے گوانڈیاں والا پلاٹ خرید لے آندا ہائے ہائے اے مصطفیٰ پاک دے یاراں دی شان گالاں کڈنیاں سوکھیاں نے پترو 1.5 لاکھ روپیہ لے کے تے باغ فتق دا مقدمہ رات نو سنا کے لوکاں نو پٹانا سوکھا کولوں پیسے خرچ کر کے مسجد نبوی دیا توسیعاں کرنیاں بڑیاں اوکھیاں قبلہ توجہ کرنا ذرا میں قربان تے نثار جاواں حضرت نبی کریم علیہ السلام نے اپنے تنہ یاراں دے پتھر اپنے پتھر دے نال رکھوائے اے تیسی امام ابن ابی عاصم دی پیش کردہ روایت جڑی اگلے جملے تے مک جائے گی پر وہ جملہ میں پڑھنا ہی آخر تے ہوئے پہلے میں اپنے دادا جی سرکار مولا علی حیدر قرار دا ذکر خیر تے چھیڑ لواں تاریخ الخمیس تنہ جلدان دی کتاب بیروت تو چھپی ہوئی علامہ الدیار البکری علیہ الرحمہ دی کتاب مستطاب علامہ اسد رضا امینی صاحب در آنکھے چاک پاؤ میں کی کہہ رہے ہیں قربان جامع جلد نمبر 2 پیج نمبر 42-43 اتے 2 حدیثہ موجود نے نبی پاک نے اپنے پتھر نال تنہ یاراں دے پتھر رکھوا کے فرمایا میرا ویر علی کتھے وے ہے در ہے در نعرہ تحقیق قبلہ میرے نبی پاک علیہ السلام نے صدا دیتی علی حیدر قرار کتھے وے جی حضور میں توڑا غلام حاضرہ میرے نبی نے فرمایا ایک پتھر چک عثمان دے رکھے ہوئے پتھر دے نال اپنا پتھر رکھ دے جدوں 4 نے پتھر رکھ دیتے میرے نبی نے پگڑی درست کیتی زلفاں لہرا کے مسکرا کے مسجد نبوی دی بنیاد رکھ دیا ہویاں فرمایا ہاؤلاء الخلفاء من بعدی لوگو سن لو اے حقیقت یاد رکھنا میرے تو بعد اے چارے میرے یار میرے خلفاء ہونگے اے چاروں میرے خلفاء ہونگے میں نثار جاواں میرے تے تواڈے کریم نبی صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم نے پھر عام مسلمینوں مؤمنینوں حکم دیتا آؤ بھئی اپنے اپنے پتھر لے آؤ بسم اللہ کرو مسجد نبوی شریف دی بنیاد رکھی جا رہی ہے حضرات گرامی جدوں پتھر رکھ دیتے گئے اتے کچیاں اٹان دے نال پھر مسجد بننی شروع ہوئی قبلہ شاہ زیب قادری پتر آکھے چاک پاتو زندگی جو پہلی مرتبہ گلہ سنن لگا ہے صدقے جاواں صحابہ نے لائن بڑھائی ہوئی ہے پتر اے عرب شریف جو منظر پتر تسی لے کے آئے ہو نا اوتھے اس دور وچ کچیاں اٹاں وڈیاں استعمال ہوندیاں سن ایک بندہ ایک اٹ چک کے لے آ رہا ہے صحابہ کہندے نے ساڈیاں چیخاں نکل گئیاں جدوں اسی ویکھیا صحابہ دی کتار وچ آمنہ دے لال وی اٹاں چک کے لے آ رہے نے ایک صحابی نو کپ کپی چھڑ گئی انہیں آ کے دستے نبوت دا بوسا لے آؤ اٹ پھڑ کے کہندے سرکار اسی مر گئے اسی چکاں گے تسی آرام کرو
مصطفیٰ پاک نے فرمایا کہ تانوں ثواب چاہیے میں اللہ دا بندہ نہیں مینوں ثواب نہیں چاہیے سبحان اللہ اونچی آواز سے اے گل دس دیئے اور لیڈر او نہیں ہوندے جڑے سگریٹ لا کے آپ ایسی کمرے چ بہ جان تے قوم نو کہن تسی کام کرو غریباں نو کہن 2 روٹیاں ہون تے 4 بندے رل کے ادھی ادھی کر کے کھا لو تے آپ روزانہ لکھاں روپیہ ہڑپ کر جانو بے حیا اچھا لیڈر او ہوندا ہے او جڑا قوم دے نال رل کے دھرتی دا سینہ چیر کے سونا اگال دیندا ہے اچھے لیڈر او ہوندے نے جڑے قوم دے نال رل کے اپنیاں تقدیراں بدلن دی کوشش کردے نے امور سلطنت واسطے جڑے اپنا خون جلاندے نے اپنا پسینہ بہاندے نے میں قربان تے نثار جاواں مصطفیٰ کریم علیہ السلام اتنا جھک جھک کے لے آ رہے نے صحیح بخاری شریف ایک میرے نبی دا یار یاسر دا بیٹا عمار حبیب پروردگار دا یار تے ایک بندہ 2 اٹھاں چک کے لے آ رہے ہیں ایک روایت وچ انج بھی آندا ایک بندے نے باہ پھڑ کے پوچھیا عمار سارے بندے وڈیاں وڈیاں کچیاں اٹھاں نے سارے بندے ایک ایک اٹ لے آ رہے ہیں تو 2 خیر اکھاں دے اتھرو پونج کے کہندا ایک میری طرفوں ایک کملی والے محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وصحابہ وسلم میرے نبی کریم کول آئے پسینے وچ شرابور بدن داڑھی وچ مٹی زلفاں وچ غبار میرے نبی نے صاف کی تھی بخاری شریف فرمایا اے عمار اللہ تیریاں خدمتاں قبول کرے صحابہ اے میرے صحابہ کسی نے پیچھے نہیں دیکھنا اوے پترو وجہ تے انہماک نل سماعت کرنا ذرا مصطفیٰ کریم علیہ التحیات و تسلیم نے مسجد نبوی شریف تعمیر کرنی شروع کی تھی کچیاں اٹھاں حضرت عمار بن یاسر 2 اٹھاں لے کے آ رہے نے میرے نبی نے فرمایا صحابہ افسوس ہے کہ عمار ابن یاسر نو ایک باغی گروہ قتل کر دے گا میں قربان جاواں وقت آن تو پہلے ہی حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ اور مولا علی شیر خدا کرم اللہ وجہہ دی جنگ دی اطلاع بھی دے دیتی حضرت عمار بن یاسر دی شہادت دی خبر بھی دے دیتی اور اونا دا کچا چٹھا بھی کھول دیتا جڑے حضرت امیر معاویہ دے نال مل کے خارجی اس گروہ وچ شامل ہو کے آئے سن میں قربان جاواں پھر مسجد نبوی شریف جدوں بن کے تیار ہو گئی اتے چھت پائی تھلے کھجوراں دے تنیاں دے ستون کھڑے کر دیتے گئے کھجوراں دیاں شاخاں ٹیراں دے طور تے اتے پا دیتیاں گئیاں ٹائلاں دے طور تے کھجوراں دے پتے ڈال دیتے گئے اور جدوں بارش پیندی ہے تے بارش دیاں بونداں کھجوراں دے پتیاں نو کراس کر کے جدوں مسجد نبوی دے کچے فرش تے آ کے ڈگ دیاں نے کیچڑ پیدا ہوندا ہے میرے نبی پاک علیہ السلام اپنے صحابہ دی جانج دے نل نماز ادا کر دینے نک نو مٹی لگ دیئے ہونٹاں وچ کیچڑ جان لے میں قربان جاواں سجدے سے لوکاں نے بڑے بڑے کیتے ہونگے بڑے بڑے ساجد اللہ دی بارگاہ وچ سجدے کر دے رہن گے پر مسجد نبوی دی کچی زمین تے کیچڑ آلود نک دے نال کیچڑ آلود جبینہ دے نال وہ نہ کیتے ہوئے سجدیاں دے مزے یا مسجد نبوی دے ساجد جان دینے یا کائنات دا مسجود جان دائے اسی اس مسجد تو بھی صدقے جس خطہ عرض دے اتے وہ مسجد بنائی گئی اس ٹکڑے تو بھی صدقے قبلہ توجہ دے پیار نل سماعت کرنا تے میں لکھے آئے کہ والفجر جبی کے جو سجدوں کے گواہ ٹھہرے والفجر جبی کے جو سجدوں کے گواہ والفجر جبی کے جو سجدوں کے گواہ ٹھہرے والفجر جبی کے جو سجدوں کے گواہ ٹھہرے
مکہ مدینہ کے ان غاروں کے کیا کہنے مکہ مدینہ کے ان مدینہ کے ان غاروں کے کیا کہنے مکہ مدینہ کے ان کہنے طیبہ کے مہکتے ہوئے گلزار آباد رہیے میرے پتروں تے میرے متروں میں توجہ دا طالبہ مصطفیٰ کریم علیہ تحیت و تسلیم نے مسجد نبوی شریف تعمیر کر لئی پھر اس مسجد دیاں شانہ کی ہویاں اس مسجد دے مقامات کتنے بلند کیتے اللہ پاک نے اور مصطفیٰ پاک نے لوگانوں دیاں عظمتاں سنائیاں میں قربان جاواں صحیح البخاری شریف دے اندر حدیث مبارکہ نمبر 1190 موجود ہے جڑی پڑھ کے سنان لگا مدینے دی مسجد دی سیر کران لگا ان ابی ہریرہ رضی اللہ تعالی عنہ قال قال النبی صلی اللہ علیہ وآلہ وصحابہ وسلم صلاة فی مسجدی ھذا افضل من صلاة افضل من الف صلاة فیما سواہ الا المسجد الحرام او کما قال علیہ السلام مصطفیٰ کریم علیہ تحیت و تسلیم نے ارشاد فرمایا لوگو ایس میری مسجد دے اندر مسجد نبوی شریف دے اندر پڑھی ہوئی ایک نماز مسجد حرام تو علاوہ پوری روئے زمین دیاں مسجدوں وچ پڑھیاں ہویاں 1000 نمازاں وچوں افضل جے بلکہ کلیجے تے ہاتھ رکھے ہو ذرا ایک مسئلہ بھی سمجھان لگا ایک حقیقت دی نقاب کشائی کرن لگا قبلہ اے جدوں تسی حج تے جاندے ہو یا عمرہ شریف واسطے جاندے ہو تے جدوں ایجنسیاں والے تواڈے پیکج ترتیب دے دینے انہاں دی کوشش ہوندی ہو کہ مسافر طیبہ مسافر مکہ و مدینہ حجاز مقدس اندر جتنے دن بھی رہے 21 دن رہے یا 15 دن رہے یا حج دا جڑا کوٹا ہوندہ ہے کتنے دن بھی رہے مگر 8 دن لازمی کٹ تو کٹ 8 دن مصطفیٰ پاک دے شہر مدینہ شریف اچ گزارے انہاں دا مقصد یہ ہوندہ ہے کہ 8 5 40 نمازاں سرکار دی مسجد اچ مل جا سبحان اللہ اونچی آواز سے 40 نمازاں حضور دی مسجد پاک دے اندر پڑھن واسطے میسر آ جان کیونکہ حدیث وچ 40 نمازاں تے میرے نبی نے انعام دا اعلان کیتا ہے مسند امام احمد ابن حنبل میں قربان جاواں الرسالۃ العالمیہ بیروت تو لبنان تو چھپی ہوئی 52 جلداں دی کتاب جلد نمبر 20 صفحہ نمبر 40 حدیث مبارکہ بک وائز نمبرنگ دے مطابق حدیث مبارکہ نمبر میں قربان جاواں 12583 پڑھن لگا انس بن مالک رضی اللہ تعالی عنہ قال قال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحابہ وسلم من صلی فی مسجدی 40 صلاة لا یفوتہ صلاة کتبت لہ براءۃ من النار ونجات من العذاب وبرئ من النفاق او کما در یتیم میرے تے تواڈے ختم نبوت دے تاجدار رسول کریم علیہ السلام ارشاد فرماندے نے لوگو جس شخص نے میری مسجد دے اندر آ کے 40 نمازاں مسلسل ادا کیتیاں حتیٰ کہ لا یفوتہ صلاۃ انہیں کوئی نماز اپنی فوت نہ کیتی یعنی ٹائم دے اندر نمازاں پڑھیاں اللہ دا قرآن فرماندہ ان الصلاۃ کانت
علی المؤمنین کتابا موقوتا، بے شک نماز نو اللہ پاک دی طرفوں اس نماز دے ویلے وچ وقت وچ ٹائم دے اندر فرض کیتا گیا ہے۔ ساڈی امی جان رحمت اللہ علیہا اللہ پاک کروڑاں رحمتاں دا نزول فرمائے مزار پر انوار تے، فرماندیاں ہوندیاں سن پترو نماز ویلے تے پڑھیا کرو، کیونکہ ویلے دی نماز تے کویلے دیاں ٹکراں قبلہ ہر نماز ہو دے وقت تے پڑھنی اللہ پاک دے قرآن نے فرض قرار دیتی ہے۔ میں قربان جاواں سرکار فرماندے نے جڑا 40 نمازاں میری مسجد وچ آ کے انہاں دے وقت وچ پڑھے، اوقات نماز دا خیال رکھ کے پڑھے، ایک بھی نماز فوت نہ کرے، سرکار فرماندے نے گارنٹی میں حسین دا نانا پیا دینا، کتبت لہو براءۃ من النار و نجات من العذاب و بریء من النفاق۔ اوے اس بندے واسطے جہنم دی اگ تو آزادی لکھ دیتی جائے گی، اس بندے واسطے نجات عذاب لکھ دیتی جائے گی، اور او دی کتاب تقدیر وچ لکھ دیتا جائے گا۔ اے بندہ منافق نہیں، مصطفیٰ دیاں زلفاں دا عاشق ہے۔ قربان جاواں ایک کڈی سونی مسجد، کڈیاں عظمتاں والی مسجد ہے، میں قربان جاواں اسی واسطے تے پھر میں لکھے ہے کہ محسوس یہ ہوتا ہے جنت کی فصیلیں ہیں۔ فصیل کہندے نے حد نو، باؤنڈری نو، محسوس یہ ہوتا ہے جنت کی فصیلیں ہیں۔ تسی بھی کہنے محسوس یہ ہوتا ہے جنت، محسوس یہ ہوتا ہے جنت کی فصیلیں ہیں، محسوس یہ ہوتا ہے جنت کی فصیلیں۔ اللہ اللہ جس طرح بجلی بند تے پڑھیا سی جے نا، اس طرح ایک باری پھر پڑھ کے سناؤ۔ ان مسجد نبوی کی دیوار نے، ان مسجد نبوی کی دیوار نے، ان مسجد نے طیبہ کے مہکتے ہوئے گلزار، ہاں جن کی بلندی کے افلاک بھی قائل ہیں، ہاں جن کی بلندی کے قائل، عربی زبان چ قالا یقولو تو بولن والا، لیکن اردو اور فارسی اور ہندی وچ مستعمل دا معنی ہوندا ہے اعتراف کر لین والا، تسلیم کر لین، مان لین والا، تسلیم کر لین والا۔ میں کہہ رہا ہاں کہ آسمان ساڈی نظر چ اس دنیا دی سب تو بلند چیز ہے جڑی سانو نظر آندی ہے، لیکن آسمان دی نظر چ بھی کوئی چیز بلند ہے، کیڑی؟ میں کہہ رہا ہاں ہاں جن کی بلندی کے افلاک بھی قائل ہیں۔ عثمان جتنی اچھی کہہ سکتے ہو اتنی اچھی مصرع ثانی تے میرا ساتھ دینا جے۔ ہاں جن کی بلندی کے افلاک بھی قائل ہیں، سرکار کی مسجد کے میناروں کے کیا کہیں، اینج سنیا کرو تقریر، سرکار کی مسجد کے مینار۔ اللہ پاک تواڈے ابا جی نو شفائے کامل عطا فرمائے۔ سرکار کی مسجد کے مینار
نعرہ مار کے تاجدار ختم نبوت گستاخ رسول کی ایک سزا گستاخ رسول کی ایک سزا سرکار کی مسجدیں کے میناروں کے کیا کہنے سرکار کی مسجدیں کے بہت شکریہ قادری صاحب توجہ کرنا میں تواڈی فرمائش پوری کرانگا لیکن میں عنوان ذرا کمپلیٹ کر لین دیو میں قربان جاواں مسجد نبوی شریف دے اندر نماز پڑھن دی فضیلت تسی سماعت کیتی ہے لیکن قبلہ مسجد نبوی شریف دے اندر ایک زمین دا چھوٹا جیا ٹکڑا ہور بھی ہے جدیاں شانہ مسجد نبوی دے باقی حصیاں تو آلہ نے وہ کیڑا ٹکڑا ہے میں حضور دی حدیث پیش کرن لگا صحیح البخاری شریف حدیث مبارکہ نمبر 1195 اور 1196 متن اے ہوئی دوسری حدیث وچ تھوڑا جیا اضافہ ہے ان ابی ہریرہ رضی اللہ عنہ قال قال النبی صلی اللہ علیہ وآلہ وصحابہ وسلم ما بین بیتی و منبری روضۃ من ریاض الجنہ او کما قال آمینہ دے چاند فرماندے نے میرے گھر اور میرے منبر دے درمیان یہ جڑا ٹکڑا ہے نا یہ جنت دا ٹکڑا ہے سر اٹھائیو پترو تقریر دا خلاصہ ہن پیش کرن لگا ساری تقریر جنہوں سمجھ وچ نہیں آئی اے حدیث سن کے انہوں سارا عنوان سمجھ وچ آ جانا ہے صدقے جاواں کنز الامال فی سنن الاقوال والافعال 18 جلداں وچ الرسالۃ العالمیہ بیروت تو چھپی ہوئی جلد نمبر 12 صفحہ نمبر 260 تے حدیث موجود ہے ان عبداللہ ابن ابی لبید رضی اللہ عنہ قال قال النبی صلی اللہ علیہ وآلہ وسلم من سرہ ان یصلی فی روضۃ من ریاض الجنت فلیصلی بین قبری و منبری او کما قال سرکار فرماندے نے میرا جیڑا امتی یہ چاہے کہ وہ جنت دے باغاں وچوں ایک باغ چ کھلو کے نماز پڑھے انہوں چاہی دے میری قبر شریف تے میرے منبر دے شریف میرے منبر شریف دے درمیان کھلو کے نماز ادا کر لوے تسی سمجھے نہیں میں کی کہہ رہا ہوں فرسٹ آف آل پہلا نکتہ اس حدیث پاک چوں اے ملیا کہ میرے نبی نے فرمایا میری قبر شریف حالانکہ قبر بندے دی ادو بندی ہے جدو بندے دی ڈیتھ ہو جاندی ہے تہاڈی میری قبر کتھے بننی ہے سانوں نہیں پتا پر سرکار نو اللہ نے علم دتا سی سرکار نو پہلے ہی پتا سی اور میری قبر شریف میرے منبر دے قریب عائشہ دے حجرے وچ بننی ہے دوسرا نکتہ سیکنڈ آف آل میرے نبی پاک علیہ السلام فرماندے نے ایک ٹکڑا جنت دا ٹکڑا ہے میری قبر یا میرے حجرے اور میرے منبر شریف دے مابین ایک ٹکڑا جنت دا ٹکڑا ہے بابا جی جنت کتھے وے ستاں آسمانہ تو اتے او امتیاں نے مر کے ستاں آسمانہ تو پار حساب کتاب دے کے جنت جانا ہے پر میرے نبی دی شان ہے وے او جنت آپ محمد دے قدم چمن واسطے مدینے چاہ گئی ہے تاجدار ختم نبوت اور قبلہ تیسرا نکتہ تھرڈ آف آل حضرت جناب ابو بکر عمر دی شان ویکھو اے میرے نبی دے پہلو وچ آرام فرمانے کل قیامت دے دن میرے آقا دی امت دے لوگ اور دیگر نبیاں دیاں امتاں دے سالے لوگ جدوں اٹھن گے جنتی لوگ اپنیاں قبراں وچ اٹھ کے جنت چ جان گے ابو بکر تے عمر مصطفیٰ دے ہتھاں چ ہاتھ دے کے جنت چ اٹھ کے جنت چ جان جنت چ اٹھ کے جنت چ جان گے تے میں ترجمانی کرن دی کوشش کیتی ہے کہ ویسے تو نبی کے سب اصحاب ہیں اعلیٰ پر ویسے تو نبی کے
سب اصحاب ہیں آلہ پر، پہلو میں جو سوئے ہیں تو سوئے ہیں دو یا بار والے بھی مسکرا کے ہاتھ لہرا کے کہہ دیو، پہلو میں جو سوئے ہیں دو یا کہنے طیبہ کے مہکتے ہوئے گلزار، چلتے ہیں ظہیر احمد نوری بھی دبے پاؤں، چلتے ہیں ظہیر احمدی عرشی بھی دبے پاؤں، چلتے ہیں ظہیر احمدی عرشی بھی دبے پاؤں، سرکار کی نگری کے بازاروں کے کیا کہنے، سرکار کی نگری کے بازار نے ان پھولوں کے کیا گہنے، ان خاروں کے کیا گہنے، طیبہ کے مہکتے ہوئے گلزار۔ لو جی خطاب میرا ختم ہو گیا، لیکن کسی بندے نے اٹھنا نہیں۔ جناب محمد وسیم قادری صاحب نے فرمائش کی تھی ہے، میں دو شعر سناواں گا نعت دے، لیکن پہلے ایک چھوٹی جی گل کرنا چاہنا، اعلان بھی سماعت فرما لو۔ آج بعد از نماز عصر مجدد